شاہد مبشر واللیل بھی آیا ہے، یاسین مزمل والضحیٰ فرمایا ہے، شاہد مبشر واللیل بھی آیا ہے، بیڑا اسی دی حفاظت دا اٹھائی جاند ہے، بیڑا اسی دی حفاظت دا اٹھائی جاند ہے، رب آقا دیاں صفتاں سنائی جاند ہے، اللہ سونا قرآن کلائی جاند ہے، اللہ سونا قرآن کلائی جاند ہے، جبریل لگے آقا والے آئی جاند ہے، نعت سنن وچ عیب کس گل دا، اس دی رضا باجوں پتہ وی نہیں ہلدا، نعت سنن وچ عیب کس گل دا، اس دی رضا باجوں پتہ وی نہیں ہلدا، اوتے عاشقاں تو آپے لکھائی جاند ہے، اوتے عاشقاں تو آپے لکھائی جاند ہے، تم اپنے حبیب دی پوائی جاند ہے، تے ساریاں نو دیندا اے، ادنے تو ودنے دا دکھ نہیں سہندا اے، سبنا نو ونڈدا تے ساریاں نو دیندا اے، ادنے تو ودنے دا دکھ نہیں سہندا اے، اوتے ساریاں نو رج ورتائی جاند ہے، اوتے ساریاں نو رج ورتائی جاند ہے، حسنین دا صدقہ لٹائی جاند ہے، اللہ سونا قرآن کلائی جاند ہے، اللہ سونا قرآن کلائی جاند ہے، جبریل لگے آقا والے آئی جاند ہے، آپ بھی پڑھدا تے دوجیاں نو کہندا اے، نالے پڑھنے والے آتے خوش بڑا رہندا اے، آپ بھی پڑھدا تے دوجیاں نو کہندا اے، نالے پڑھنے والے آتے خوش بڑا رہندا اے، جیتے پڑھن نو فرض بنائی جاند ہے، جیتے پڑھن نو فرض بنائی جاند ہے، سلیمان تو گل لکھائی جاند